حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ آپ سرکار تشریف لے کے آئے. نبی پاک سرکار اپنے یاراں دے درمیان بیٹھے نے. نبی پاک سرکار دی عادت مبارک سی جدوں بھی سیدنا صدیق اکبر نے آنا حضور نے اپنے سجے پاسے صدیق نو بٹھا لینا, کھبے پاسے پاک عمر بیٹھ دے ہوندے سن, سجے پاسے صدیق بیٹھ دے سن. حضور درمیان دے اندر تشریف فرما ہونا. ایویں حضرت صدیق اکبر آئے, حضور نے اپنے سجے پاسے بٹھایا. حضرت فاروق اعظم آئے, او کھبے پاسے بیٹھ گئے. تھوڑی دیر گزری ہے, مولا علی شیر خدا رضی اللہ تعالی عنہ آپ سرکار بھی تشریف لے کے آئے. ماحول بڑا گرم سی, حضور دے یار بھی بیٹھے نے, حضور دے سارے صحابہ کرام تشریف فرما نے. مولا علی شیر خدا تشریف لے کے آئے تے ویکھن لگ پے ہن کدے جگہ ملے تے بیٹھ جاواں. حضرت سیدنا صدیق اکبر نے ویکھیا علی کھڑے نے, آپ سرکار اپنی جگہ تو اٹھے, اپنی جگہ مولا علی شیر خدا نو دتی, شیر خدا نو اپنی جگہ تے بٹھا دیتا. جدو نبی پاک سرکار نے صدیق اکبر دا اے عمل مبارک ویکھیا, میرے آقا نامدار سرکار نے فرمایا یا ابا بکر انما یعرف الفضل لأہل الفضل ذو الفضل. فرمایا اے ابو بکر شاناں والے شاناں والیاں دی شان نو جان دے نے. حضرت صدیق اکبر نے جگہ دیتی ہے, مولا علی شیر خدا بیٹھے نے. میرے نبی سرکار نے فرمایا یا ابا بکر انما یعرف الفضل لأہل الفضل ذو الفضل. فرمایا اے صدیق شاناں والے دی شان نو جان دے نے. کہ مطلب میرے آقا نامدار سرکار آپ نے چند جملیاں دے اندر صدیق دی شان نو بھی بیان فرما دیتا ہے, مولا علی دی شان نو بھی بیان فرما دیتا ہے. جوامع الکلم حضور نو ایویں نہیں آکھیا گیا, حرف تھوڑے ہون گے لیکن حضور دے کلام دے اندر مانا وچ سمندر پیا ہوئے گا, کاش کے کوئی سمجھن والا ہوئے. حضرت علی نے جگہ دیتی تے حضرت انس بن مالک فرماندے نے فرمایا فرأیت السرور فی وجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم. حضرت صدیق اکبر نے علی نے جگہ دیتی ہے, علی دی شان صدیق جاندا سی, صدیق دی شان علی جاندا سی. آپ نے جگہ دیتی ہے تے حضرت انس بن مالک فرماندے نے میں حضور دے چہرہ مبارک لو ویکھیا فرأیت السرور, نبی پاک سرکار مسکرا رہے نے, آپ سرکار مسکرا رہے نے تے عارف کھڑی نے بڑی سونی گل کیتی. آپ سرکار فرماندے نے فرمایا نیچاں دی اشنائی کو تو فیض کسے نہیں پایا, نیچاں دی اشنائی کو یارا فیض کسے نہیں پایا. کہ کرتے انگور چڑھایا تو ہر گچھا ازمایا,